کتاب احسن القصص، مصنف حضرت مولوی غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ دے کتاب دے باب بازغہ، کتاب دا باب بازغہ۔ بازغہ اک عورت سی جیہڑی یوسف علیہ السلام دے حسن دی تعریف کردی، تے اوہ پورا مولوی صاحب نے بیان کیتا ہویا۔ تے یوسف علیہ السلام بازغہ نوں کی جواب دیندے جدوں اوہ تعریفاں کردی، مولوی صاحب ایہنوں کس شکل چ بیان کردے؟ سن یوسف لا غوطہ جاندا وحدت دے دریائیں۔ سن یوسف لا غوطہ جاندا وحدت دے دریائیں۔ اوہا اک جیہدا میں بندہ، اوہا اک جیہدا میں بندہ، کہندا بازغہ تائیں۔ سن یوسف لا غوطہ جاندا وحدت دے دریائیں۔ اوہا اک جیہدا میں بندہ، کہندا بازغہ تائیں۔ اے بی بی جس دا میں بندہ، اے بی بی جس دا میں بندہ، اوسے دا جگ سارا۔ میں اک نقش، میں اک نقش، کروڑیں نقش تے اوہ سرجنہارا۔ میں اک نقش، کروڑیں نقش تے اوہ سرجنہارا۔ سن یوسف لا غوطہ جاندا وحدت دے دریائیں۔ اوہا اک جیہدا میں بندہ، اوہا اک جیہدا میں بندہ، کہندا بازغہ تائیں۔ اے بی بی میں جس دا بندہ، اے بی بی میں جس دا بندہ، اوسے دا جگ سارا۔ میں اک نقش، کروڑیں نقش تے اوہ سرجنہارا۔ میں اک نقش، کروڑیں نقش تے اوہ سرجنہارا۔